تے تقدیراں نو جانن والا کون ہے؟ اللہ اللہ تقدیراں نو جانن والا وہ سارے جگ دا داتا اللہ ہے، اوندا ڈیرا عرش مولا ہے، تے جنہ پڑھ لیا اس دا، جنہ پڑھ لیا اس دا پلا ہے، وہ تا لگ گئے پار کنارے نے۔ سبحان اللہ سبحان اللہ، قدرت دے عجب نظارے نے۔ اللہ اکبر اللہ، میرا ویر جادو تے ایمان رکھن والا بندہ جنت چ نہیں جائے گا، قطع تعلق کی کرن والا، سیدھا رحمی نو توڑن والا بندہ، رشتہ داری نو نفرتاں دے اندر بدلن والا بندہ، دو میاں بیوی دے درمیان جھگڑا تے لڑائی کروان والا بندہ، اللہ واسطے آپس دے اندر محبت کرن والیاں نو لڑان والا بندہ، قطع تعلق تے قطع رحمی کرن والا بندہ جنت دے اندر نہیں جائے گا۔ اور تیسرے نمبر تے میرے پیغمبر نے فرمایا، میرے آقا فرماتے نے مدمن الخمر بندہ، یعنی شراب تے ہمیشگی کرن والا بندہ، جدو لب جاوی ادو پی لئی، جدو دس پوی ادو پی لئی، جدو موقع لگی ادو پی لئی، نہ لبی تے مگوا کر کے پی لئی۔ اللہ اکبر اللہ، شراب تے ہمیشگی کرن والا، اور بغیر توبہ تے گر بندہ مر گیا، کائنات دا رب اس بندے نو جنت دا داخلہ عطا نہیں کرے گا، بلکہ جدا بندہ جہنم دے اندر جائے گا، اور جہنم دے اندر کائنات دا رب نو کی پلائے گا۔ مسلم دی روایت تے توجہ کرنا، میرے آقا فرماتے نے جڑا بندہ بغیر توبہ تے شراب پیندا پیندا مر جائے گا، قیامت والے دن جہنم دے گڑے دے اندر کائنات دا رب جہنمیاں دے جسم وچوں نکلن والا خون گند تے پیپ تیرے شاو جب خوریاں دے اندر ڈال کر کے اس ظالم دے سامنے کرے گا، فرشتے لوہے دی لٹھ لے کر کے پینتے مجبور کرن گے، یہ زبان چو کہے گا اللہ اے بھی کو پین دی چیز ہے، اللہ فرمان گے جے اے پین دی چیز نہیں تے شراباں بھی پین دیاں چیزاں نہیں سن، وہ جی میں دنیا تے او پیا کر دسیاں جے ظالمت تینوں بھی پینا پوے گا۔ میرے پیغمبر نے فرمایا نعرہ تکبیر، مرکزی جمعیت اہل حدیث یوتھ فورم، حضرت مولانا محمد یوسف مسروری صاحب، نہ حنفیہ نہ شافعیہ، اہل حدیث کے دو اصول۔ اللہ اکبر اللہ، میرے محترم حضرت مولانا یوسف پسروری صاحب تشریف لے آئے نے، انہیں تھوڑی دیر تو بعد انہاں دا بڑا ہی عالی شان خطاب ہوئے گا۔ دعا کرو اللہ تعالیٰ انہاں دے علم و عمل اندر عمر اندر اللہ رب العزت مزید برکت فرمائے۔ تھوڑی دیر واسطے میں برداشت کرنا پوے گا، توجہ کرنا ذرا توجہ ہے کہ کوئی نہ؟ ہاتھ چکو ہمارا سجے چکیا جو مدہ کھبے چک لو، اچھا۔ اللہ اکبر اللہ، توجہ کرنا، خضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ۔ میرے محبوب علیہ السلام نے کی فرمایا، میرے آقا فرماتے نے انہاں جہنمیاں نو جہنم دے اندر جہنمیاں دا پیپ گند تیرے شاہ پلایا جائے گا، جڑا دنیا تے بغیر توبہ تے شراب پیندا پیندا مر جائے گا۔ شرابیا فیصلہ تیرے تے بے، جدو انج کر کے تیرے ہاتھ اندر شراب دا گلاس یا بوتل آ جائے، اے تسی جنیا کر کے بیٹھے ہو سکتا ہے میری پوری تقریر توانو یاد نہ رہے، لفظ لفظ ذہن اندر نہ بیٹھے، جملہ جملہ ذہن اندر نہ بیٹھے، لیکن ایک گل ضرور کہاں گا، پوری تقریر اندر زیادہ نہیں تے میرے پیغمبر دی ایک حدیث ضرور یاد کر کے لے جاؤ۔ ہر جدو کو شرابی بندہ شراب پیندا نظر آ جائے، انہوں جا کر کے انہاں آکھنا ہے سونیا جے اس شراب دی جگہ
گا تے تینوں پیپ پینی پی جاوے تے دس تیرا کی بنے گا اللہ اکبر اللہ یقیناً او بندہ پینا پسند نہیں کرے گا تے نہ ہی بندے دی فطرت ہے لیکن سونیا جے دنیا تے شراب پیویں گا کل جخمیاں دا خون پینا ہی پوے گا اللہ اکبر اس واسطے آجا بچ جا آج ہی توبہ کر لے آج ہی اپنے گناہ دی معافی منگ کائنات دے رب کولو اللہ اکبر زندگی دا کیڑا پتہ ہے کیڑے ویلے مک جائے آج نہیں تے کل کل نہیں تے پرسوں تیری زندگی دی شام ہون والی ہے اللہ میرا جوان کہندے مولانا گل تے تو آدھی بالکل ٹھیک ہے لیکن اسلم در گل ایک ہے اللہ اکبر ایک ہے تے 4 دن انجوائے کرم دے ہویا کر دینے ایک ہے تے 4 دن موج مستی دے ہویا کر دینے جوانی دا مطلب ہے نہیں کہ تو رب دا باغی ہو جا جوانی دا مطلب ہے نہیں کہ تو سرکش ہو جاؤ جوانی دا مطلب ہے نہیں کہ تو کائنات دے رب کو دور ہو جاؤ اللہ جوانی دا مطلب دے بے اینو اپنے کنٹرول اندر رکھ کر کے اپنے مالک نو راضی کر لے اللہ اکبر اللہ توجہ کرنا کئی بندے کہندے نے مولانا مینوں بھی پتہ ہے شراب حرام ہے تے پینی نہیں چاہیے لیکن میں تا پینا میرا تے میدا خراب ہے شراب پینا تے ٹھیک ہو جاندے مولانا میرے سر تے دکھاں دی بڑی وڈی پانڈے تے جدوں میں شراب پی لینا تے میرے دکھ سارے ہلکے ہو جاندے نے لیکن میں تیری گل نہیں من سکدا کیونکہ اللہ دا قرآن بیان کر دے فرمایا الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب اللہ اکبر اللہ توجہ کرنا خضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ